عالم مظہر نور خدا ناک سار پیر کامل آرا رہنما بندہ پروردگار امت احمد نبی دوست دار جملہ یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی جدوں دن حشر دے سوال ہونگے حامی ساڈے آمنہ دے لال ہونگے مل کے بڑھئے جدوں دن حشر دے سوال ہونگے حامی ساڈے اور جنتانو جائے گی سواریاں بدی جنتانو جائے گی سواریاں بدی اگے اگے حضرت بلال ہونگے اگے اگے حضرت بلال ہونگے حامی ساڈے آمنہ دے لال ہونگے اور سانو بخشوان لئی خدا دے سامنے سانو بخشوان لئی خدا دے سامنے سیداں دے نکے نکے بال ہونگے سیداں دے سونے سونے لال ہونگے حامی ساڈے آمنہ دے لال ہونگے تیرے پاسے لعنتی یزید ہوئے گا تیرے پاسے لعنتی یزید ہوئے گا ساڈے پاسے فاطمہ دے لال ہونگے ساڈے پاسے فاطمہ دے لال ہونگے حامی ساڈے آمنہ دے لال ہونگے ہم دو صلاۃ و بعد عالی قدر واجب الاحترام احباب فکر و دانش محبان صحابہ و اہل بیت دعائے اللہ کریم آج دی اجتماع جمعۃ المبارک دے اندر میری اور آپ احباب دی حاضری نو اپنی بارگاہ اقدس کے اندر قبول و منظور فرمائے اللہ کریم حق سچ عرض کرن دی توفیق عطا فرمائے سن سنا کے سانو سارے نو اس نیک عمل دی توفیق عطا فرمائے اج دی اس مختصر وقت دے اندر دین پڑھن پڑھان والیاں دی کچھ عظمت و شان بیان کرنی اللہ کریم نے ارشاد فرمایا قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون اے محبوب فرما دیو کیا جانن والے اور نہ جانن والے برابر ہو سکتے ہیں کیا عالم اور جاہل برابر ہو سکتے ہیں
اے علم ایسی چیز ہے کہ سارے انبیاء نے دعا مانگی، کسی نے پتر واسطے دعا مانگی، کسی نے کسی چیز واسطے، کسی نے کسی چیز واسطے، سارے نبیاں دیاں دعاواں سونیاں، لیکن جدوں تیرے تے میرے نبی نے دعا مانگی، فرمایا مولا ربی زدنی علما، مولا میرے علم وچ اضافہ فرما دے۔ علم ایسی چیز ہے، علم ادا لغوی معنی جاننا، العلم نور، علم نور ہے۔ نور روشنی ہوندی، اے علم خود نور ہے، جڑا اینو حاصل کرتا ہے اونوں بھی روشن فرما دیندا ہے۔ اور جہالت اے اندھیرا ہے، اندھیرا نور دی ضد ہے، جتھے روشنی ہوئے گی اتھے اندھیرا نہیں ہو سکتا۔ میرے دوست، علم دیاں بھی قسمہ بیان فرمائیاں، علم دیاں دو قسمیں، ایک علم الادیان، ایک علم الابدان۔ ایک اپنے وجود دا علم کو دے بارے علم حاصل کیتا جائے، اور ایک دین دا علم یعنی قرآن و حدیث دا علم۔ اور قرآن و حدیث دا علم حاصل کرنا ساڈے تے ضروری ہے۔ طلب العلم فریضۃ علی کل مسلم و مسلمہ، حضور نے فرمایا علم دا طلب کرنا ہر مرد عورت مسلمان تے فرض کیتا گیا۔ علم دی بڑی شان ہے، بڑا مقام ہے علم دا، اگر انسان سوچے۔ میں پہلے بھی دستا رہنا کہ ایک ہی باپ دے اگر 3 بیٹے ہوں نا، ایک فوج وچ ہوئے، ایک ماسٹر ہوئے، ایک عالم دین ہوئے، تے باپ دنیا تو تر جائے تو جڑا ماسٹر ہے اور جڑا فوج ہے وہ جامن باپ دی قبر دے اوتے تے جا کے عرض کرن مولا جیڑیاں اساں پڑھ کے ڈگریاں حاصل کیتیاں انہاں ڈگریاں دا صدقہ ساڈے بالغ دی کوشش فرما دے۔ دعا تے انہاں نے ٹھیک منگی ہے، لیکن او مالک چاہے قبول کرے چاہے نہ کرے، او مالک لیکن ایک ہی پتر ہے جنہوں عالم بنایا، جدوں او باپ کی قبر تے گیا، حضور فرماندے اجیو دا پہلا قدم قبرستان دے وچ داخل ہویا، باپ کی قبر تے پہنچے، قبرستان وچ پہلا قدم رکھیا، رب فرماندے فرشتیو اس قبرستان تو عذاب نو اٹھا دیو کیونکہ میرے دین دا عالم آ گیا۔ اجے تو نے دعا مانگی نہیں، اجے صرف داخل ہوئے، 40 دن اس قبرستان تو عذاب اٹھ جاتے ہیں، اتھوں عالم باامن دا گزر ہو جائے۔ اسی یہ سب کچھ پڑھ دے میاں سن دے میاں، لیکن دل کی دنیا پھر اتھے بھی اتھے کھڑی رہ جائے، پھر ساڈا یہ سننا صرف کرنا دے چسکے واسطے رہ جاتے ہیں، اساں صرف کرنا دے چسکے واسطے سن لینے ہیں۔ اور ایسیاں گلاں جدوں کیتیاں جاون لوگ سمجھدے ہیں کہ مولانا پتہ نہیں کیڑیاں پرانیاں گلاں لے کے بیٹھے، کوئی جدید ترقی دی گلاں کیتیاں جاون، اور ترقی پھر بالکل ترک ہو جاندے، بولو تے صحیح، جنوں اسی ترقی بنا لے نا بالکل پھر ترک جاندی۔ وہ کیسی ترقی؟ تسی اونوں ترقی سمجھ لے؟ وہ جدید گلاں کریا کرو جی، دنیا تے چند تے پہنچ گئی، بڑی گل ہے بھائی، دین دیاں گلاں کیتیاں جاون، جس دین نے عزتاں دتیاں انہاں نوں لوگ سمجھن کہ یہ گلاں ہی کچھ نہیں رہ گئی۔ علامہ اقبال نے اپنے لفظاں وچ آکھیا ایسا، آپ فرماتے نے سنے کا اقبال کون کو یہ آئے سنے گا اقبال
حریم مغرب ہزار رہبر بنے ہمارے، میرا بھلا ان سے واسطہ کیا جو تجھ سے نا آشنا رہے۔ اقبال نے فرمایا کہ جہاں گلاں جو دین دیاں کیتیاں جاون نا لوگ انہاں نوں سمجھدے نے پرانیاں گلاں، کوئی نویاں گلاں ایسیاں گلاں کرو جتھے بے حیائی سکھائی جاوے، اس دین دیاں اس علم دیاں گلاں کرو جتھے ادب ہی نہ رہ جائے۔ اج قوم اس طرف ٹر گئی، لیکن عزتاں کون دیندا ہے؟ عزتاں صرف دین عطا فرماتا ہے۔ اونچی آواز نال عزتاں کون دیندے؟ عزتاں دین عطا فرماتا ہے۔ حضرت امام کسائی رحمۃ اللہ تعالی علیہ بہت بڑے امام گزرے ہیں، عربی لغت کے اندر آپ کا بہت نام ہے۔ آپ بچپن کے اندر جو دین پڑھن واسطے گئے نا، کچھ دن مدرسے کے اندر قیام کیتا، جدوں چھٹی ملی نا تے گھر ملن واسطے گئے تے واپس آ رہے سن، گھر دے نال ٹھیلے والے ہوندے نا شربت لا کے بیٹھے ہوندے نے، ایک بندہ ریڑی تے شربت لا کے بیٹھا سی، انہیں بلایا پتر اورے آ۔ جدوں آیا نا تے فرمایا پتر کتھے جا رہے ہیں؟ فرمایا میں دین پڑھن واسطے جا رہا ہوں۔ فرمایا تو غریب ہے، تیرے ماں باپ غریب نے، لہذا تو پہلے کچھ کمال ہے، ضروری تو دین پڑھنے، پیسہ کما، ماں باپ دا سہارا بن۔ اس وقت فرمایا کہ اس زندگی تے گزر جانی ہے، امیری وچ بھی گزر جاندی ہے، غریبی وچ بھی گزر جاندی ہے، لیکن میں تے دین پڑھ گئی۔ اس وقت آپ نے سینے دے نال نہ کتاباں لائیاں سن۔ اس وقت اس شربت والے نے مذاق کیتا، انہیں اکینج کر ایک ہی فرمایا دین کی کتاباں نے، فرمایا انہاں چوں نہ ایویں کر کتاباں مینوں دے، میں انہاں نوں گھڑے چ پانا تے ویکھی بڑا گاڑا شربت تیار ہو جائے گا، بڑا گاڑا شربت انہاں کتاباں دا تیار ہوئے گا تے لہذا تو مینوں دے۔ انہیں مذاق کیتا، آپ نے انہوں محسوس نہیں کیتا، آپ دین پڑھن واسطے چلے گئے۔ بولو تے صحیح۔ میرے سرکار مدینہ دملا شمع رسالت پرانے حسن مصطفیٰ کے دیوانے، جس نے امام کسائی رحمت اللہ تعالی نے مدرسے کے اندر جامعہ کے اندر پہنچ کے جا کے دین پڑھیا۔ کچھ دنوں کے بعد پھر چھٹی ملی، گھر آئے، پھر وہی بندہ ملیا، نے پھر مذاق کیتا۔ آپ جب بھی گھر آتے سو ایک ہی مذاق کرتا سی، بالآخر جب آپ نے میرے دوست دین مکمل حاصل کرنے آئے، اس وقت بغداد کے بادشاہ نو پتا چلیا، وہ بادشاہ ہارون الرشید بڑا اچھا تے نیک بادشاہ سی، انہوں جب پتا چلیا کہ اس نوجوان دین حاصل کر لے آئے، انہیں میرے دوست اعلان کر دیتا کہ جب نوجوان دین پڑھ کے آئے گا، میرا استقبال کیتا جائے گا، انہوں پروٹوکول کیتا جائے گا، دو قطار لگ گئیاں نے، حتیٰ جب پھول بھی نے، شرفیاں بھی نے، تاکہ جب آمن دینا دا استقبال کیتا جائے۔ جب آپ آئے نے میرے دوست کہ اس وقت آپ گھوڑے تے سوار سن، لوگ آپ کا استقبال کرتے پہ سن، استقبال کرتے آپ میرے دوست اپنے گھر دے قریب پہنچے نے، وہی بندہ جڑا مذاق کرتا سی وہ شربت ان کی ریڑھی تے لا کے بیٹھا ہوا ہے، آپ دونوں دے کولوں دی گزرے اور دیکھ کے آپ مسکرا گئے، مسکرا کے آپ نے ارشاد فرمایا بیلیا ویکھیائی کتنا کالا شربت تیار ہو گیا ہے، ویکھیائی کتنا کالا شربت تیار ہو گیا ہے۔ توجہ جناب میری گل سنے والے آسے پاسے توجہ نہیں کرنی، میرے دوست فرمایا ویکھیائی کتنا کالا شربت تیار ہو گیا ہے۔ ایک غلطی تھی جب بندہ میرے دوست شرم بھی بتا دو بھی گردن جھک گئی ہے، میں کی سمجھدار اللہ نے تو کیسی عزتاں دے نال نوازے آئے، او مالک جنوں عزت دے جنوں ذلیل کر دے، مالک فرماتا ہے بتعز من تشاء وتذل من تشاء۔ وہی ہے جڑا عزتاں دیندا ہے، کسے نوں چاہے ذلیل کر دیندا ہے۔ جدوں عزتاں مل گئیاں، ہارون الرشید بادشاہ سی ہونے آتے آئے، حضور میرے بچے نے تساں دین پڑھ دے آئے، لہذا تساں میرے بچیاں نوں پڑھا دیو۔ فرمایا پڑھا دیاں گا، بچیاں نوں میرے ادارے دے اندر مدرسے دے اندر بھیج دے
کرتے ہیں کہ میرے بچیاں نو تسی کلاس دے اندر نہیں پڑھاؤ گے بلکہ انہاں نو زیادہ پڑھاؤ گے. ایک کیتی تے میرے دوستوں سے آپ نے فرمایا نہیں بادشاہ تیرے بچے بھی اسی کلاس دے اندر پڑھیں گے. ایک ہی صف میں کھڑے ہو کے محمود و عیاض نہ کوئی بندہ رہا نہ بندہ نواز ہے. ایتھے امیری تے غریبی دی نچ نہیں دیکھی جاندی ایتھے سارے برابر ہوندے نے. لہذا تیرے بچے بھی اسی کلاس دے اندر پڑھن گے جتھے غریباں دے بچے پڑھدے نے. انہیں آکھیا چلو حضور مینوں یہ بھی منظور ہے. ایک دن بادشاہ نے اپنے بچیاں نو آکھیا ہے بیٹا استاد دا بڑا احترام ہوندا ہے لہذا تسی استاد دا ادب بھی کریا کرو انہاں دی خدمت بھی کریا کرو انہاں دی تعظیم کریا کرو انہاں دی تعظیم کریا کرو. ایک دن نہ بادشاہ کے دل وچ خیال آیا میں جاواں جا کے پتراں نو دیکھاں میرے پتر کیویں پڑھدے پے. کلاس دا منظر دیکھیا آئے تے کی دیکھیا بادشاہ نال خلیفے سن استاد وضو کرا رہے ہیں تے ہارون الرشید بادشاہ دا بیٹا وہ پانی والا لوٹا ایک ہاتھ وچ پکڑیا تے استاد دا وضو کرا رہے ہیں. بادشاہ نے دیکھا تے بڑا غصہ آیا. خلیفے نے سوچیا کہ اج استاد دی تے خیر کوئی نہیں کہ بادشاہ دے پتراں کو خدمت کرا. جد ایک گل کیتی نہ تے بادشاہ جلدی دے نال پتر دے کول گیا تے جا کے پتر نو ایک تھپڑ رسید کیتا. جدو ایک چپیڑ ماری نہ پتر نو تے نالے فرمایا تو اتنا نالائق ہو گئے میں تینوں آکھیا تو استاد دی خدمت کریا کر تو ایک ہاتھ نال تے پانی دا لوٹا پکڑے تیرا حق بندا سی دوسرے ہاتھ دے نال تو استاد دا پیر بھی ملدا. صحیح دوسرے ہاتھ نو تو اپنے سنبھال کے رکھیا ہے اے نال تیرا حق سی استاد دا پاؤں دھوندا تو پھر پتہ لگدا استاد دا ادب احترام کس طرح کرنا ہے. میرے دوست اے وہی امام کسائی کہ بچپن دے اندر جدوں پڑھیا تے کس طرح لوگ مذاق اڑاندے تے ہن رب نے کتنی عزت عطا فرمائی. دین دیتا ہی عزت ہے. یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات. 28واں پارہ سورہ مجادلہ اٹھا کے دیکھو رب فرماتا ہے کہ تواڈے وچوں ایمان والیاں نوں تے علم والیاں دے درجے سی بلند فرما دیتے ہیں. میرے دوست اج قرآن دے قریب آ کے دیکھتے سے کیڑی نویں جدید ترین دے پیچھے لگ گئے. آ قرآن دے قریب آ ایو ہی قرآن ہے کہ حضرت عبداللہ بن مسعود او میرے نبی دا غلام ایسی شانہ والا میرے نبی نے جنہ دے بارے فرمایا سی. حضور نے فرمایا میرے تو بعد اگر کسی نے دین حاصل کرنا ہوئے نا دین حاصل کرنا ہوئے تو میرے عبداللہ ابن مسعود کو حاصل کرنا ہوئے. وہ بیمار ہو گئے. جدو بیمار ہوئے نا اس وقت حضرت عثمان غنی نے دو تھیلیاں پیسے دیاں نہیں آتے بیمارداری واسطے چلے گئے اور سوچیا کہ جامع گونا دی جا کے خدمت کراں گا. ایک درس حضرت عثمان غنی نے دیتا ہے کہ جڑے دین پڑھن پڑھان والے ہوندے نے انہاں نوں منگن دی ضرورت نہ پوے بلکہ اونجی انہاں دی خدمت کر دینی چاہیے. بولو تے صحیح. عجیب محسوس کرتے ہیں باقی طرف سارے پیسہ لگ جاندے سانو فکر نہیں ہوندی جدوں اللہ رسول دے رستے تے دینے ہون اسی سوچ سوچ کے پیسے جیب دے وچوں کڈ دے. حالانکہ رب فرماندا ہے فصلا میں کل خیرات کہ تسی نیکیاں دے اندر ایک دوسرے تو اگے ودیا کرو. یہ رب دا قرآن ہے. میرے دوست عرض کر رہے اساں پیسے لے کے گئے تو جا کے حضرت عبداللہ ابن مسعود دی جدوں تیمارداری کر رہی نا وہ پیسے کڈ کے پیش کیتے. فرمایا حضور کی فرمایا تسی ساری زندگی قرآن پڑھایا ہے ہو سکتا ہے تواڈے کولوں پیسہ مال نہ ہو تواڈیاں جوان بچیاں نے میں پیسے لے کے آیا تاکہ بچیاں تے خرچ کر. فرمایا حضور یہ پیسے جاؤ کسی یتیمہ میں تقسیم کرو ساڈے کولوں بڑا مال ہے. اونچی آواز بڑا مال ہے. حضرت عثمان نے فرمایا بظاہر تے کوئی چیز نظر نہیں آتی. فرمایا حضرت عبداللہ ابن مسعود نے سیدنا عثمان غنی نو آپ نے فرمایا کہ میرے نبی نے فرمایا سی کہ جڑا بندہ سورۃ الواقعہ دی تلاوت کر لیندا ہے او دے گھر وچوں کبھی رزق ختم نہیں ہو سکدا. میریاں بیٹیاں صبح تے شام نوں سورۃ الواقعہ دی تلاوت فرما لیندیاں. وہ تے رب نے رزق دتا ہی بڑا. اج تھوڑا جہا رزق ختم ہو جائے نا کسی پیراں کولوں بھج جاندے اگوں بھی ماشاءاللہ اللہ ماشاءاللہ کوئی جڑے اصلی بیٹھے ہون ورنہ سارے ہی اج کل
دو نمبر موجود رہے تویز رہے جو کسی نے کچھ کر چھڑے کوئی پھر تویز ہڈیاں تے لکھیا جاندا ہے قبرستانہ وچ دبایا جاندا ہے ہمسایاں نے کچھ کر دیتا جی سارے ہوتے میرے دوست عجیب گل ہے اج 18-20 لاکھ دا بندہ گڈی لے کے تو تے چھتر ٹنگ دیندا جی کی اینوں نظر نہ لگے بولو تے صحیح کوٹھی بنائی جاندی تے کنی رکھی جاندی اینوں نظر نہ لگے بچے نو پالک بنائی جاندی جی اینوں نظر نہ لگے کمال ہو گئی ہے مولانا تانوں کی پتا نظر تے پتھر پار دیندی اسی اس واسطے احتیاط کرتے ہیں میرے دوست آتے نو میں عمل دساں تینوں ایک کام کرن دی ضرورت نہیں میرے نبی نے فرمایا جڑا سورہ آیت الکرسی دی پڑھ کے دم کر لیندا ہے پھوک مار لیندا ہے پھوک مارنا او دا کام ہے پڑھنا او دا کام ہے رحمت کر دینا رب العالمین دا کام ہے جڑا کام کرن والا ہے او کریا کرو آیت الکرسی پڑھیا کرو اے کیڑے اساں اے ہندوؤں دی رسماں جڑیاں ساری اساں کردے پئے قرآن جیسا نیڑے نہیں آتے یہ قرآن جنہیں پڑھن والے نو جنت مل جاتی ہے میاں صاحب فرماتے ہیں اے قرآن نورانی شیشہ جڑا حق دا راہ دکھلاوے جو کوئی پڑھے تے عمل کماوے آج میں تمام احباب دی خدمت اندر عرض کرنا چاہنا جڑے اج اپنی اولاد نو خوش کرنے واسطے دین دی فکر نہیں کرتے اولاد نو خوش کرنے واسطے اج دیکھا جاندا ہے پتر آکھ دے نے بیٹی کہہ دے نا کہ شادی دے کام کرنا ہے تے باپ کہندا نہیں جی میری اولاد نے جو کہہ دیتا پھر ایک بیٹی جو ہوئی تھی ایک پتر جو ہویا ہن پتر نو تے میں ناراض نہیں نہ کرنا چاہے مدینے والے ناراض ہوندے نہ ہو جاون شادی تے اسی گندریاں ضرور نہ جان شادی تے اسی حرام کام اسی ضرور کرنے شادی تے بے حیائی اسی ضرور پھیلانی پھر وہ شادی کیویں پروان چڑھ سکدی جدوں مکان دی بنیاد ہی مضبوط نہ ہوے تے او دے اوتے عمارت کھڑی کرن دا فائدہ کوئی نہیں جدو شادی حضور دی شریعت کے مطابق نہ ہوئے تے بندہ سمجھے جیڑی اولاد پیدا ہوئی گی بری گوس پتر پیدا ہون گے نہیں انہاں وچوں پیدا ہون والے بھی پھر اوپر نہیں ہوندے بولو تے صحیح پھر ماں باپ دی عزت دا جنازہ کرتے اج جی بیٹی نے جو کہہ دیتا بیٹے نے جو کہہ دیتا تے کام کرنا پھر مولانا ساری مجبوری بن جاندی کمال ہو گیا باقی کماں دی مجبوری نہیں بندی جدو دین دی باری آوے پھر مجبوری بن جاتی اور حضور دی حدیث سچی ہے کہ میرے نبی نے فرمایا سی ایک عورت 4 مرداں نو جہنم دے وچ لے کے جائے گی حضور دے فرمان وچ کبھی شک ہو سکدا ہے بولو تے صحیح حضور دے فرمان دے شک نہیں ہو سکدا کہ میرے نبی دا فرمان ہے کہ ایک عورت 4 مرداں نو جہنم دے وچ لے کے جائے گی سب تو پہلے تے اپنے والد نو لے کے جائے گا جڑا باپ ہے جو دی خاطر حلال و حرام دی تمیز نہیں کرتا جڑا باپ اپنی اولاد دی خاطر حلال و حرام دی تمیز نہیں نہ کرتا وہی بیٹی اس باپ نو جہنم دا ایندھن بنائے گا یہی بیٹی عرض کرے گی جب قیامت دے دن انہوں جہنم دی طرف لے جایا جائے گا عرض کرے گی مولا میرے والد نو بنایا جائے جی میں بیٹی سا انہیں تے مینوں دین سکھایا ہی انہیں تے مینوں پڑھدے دا حکم دیتا ہی نہیں انہیں تے قرآن کی تعلیم ہی نہیں دیتی لہذا انہیں چھ میرا کلی دا قصور نہیں میرا باپ ہی مجرم ہے میرے باپ نو بلایا جائے حضور فرماتے ہیں کہ باپ نو بھی بلایا جائے گا وہ بھی جہنم دے وچ بیٹی دے نال جائے گا اس تو بعد عرض کرے گی مولا میرے بھائی نو بلایا جائے میں دی ہمشیرہ سا ایدی غیرت سمے باقی کام تے کروا رہندا سی پردے دا حکم نہیں سی دے سکدا دین دا نہیں سی آکھ سکدا نماز دا حکم نہیں سی دے سکدا مینوں لہذا اے بھی برابر دا مجرم اینو بھی نال بھیجیا جائے حضور فرماندے نے باپ بھی جائے گا نال بھائی بھی جائے گا پھر عرض کرے کہ مولا میرے شوہر نو بلایا جائے جدوں شوہر آئے گا عرض کرے کہ مولا میں دی غیرت سا اے دے کولوں طلاق جیسا ایک ایسا لفظ ہی جدی دھمکی دے کے میرے کولوں ہر کم کروا سکتا سی لیکن
نہیں انہیں حکم دیتا لہذا بھی جاوے وہ بھی جائے گا آخر دن درد کرے کہ مولا میرا پتر نو بنایا جائے وہی ماں جڑی آج بیٹے تو بغیر ایک لمحہ گزارنا برداشت نہیں کرتی عرض کرے کہ مولا قیامت دن نو بنایا جائے یہ میرے جگر کا ٹکڑا سی ہر چیز میرے کو غصہ کر کے پیار نال منوا لیندا سی انہیں مینوں دین دا حکم ہی نہیں دیتا نماز دا حکم نہیں دیتا لہذا انہوں بلایا جائے حضور فرماتے ہیں ایک عورت 4 بندیاں نو جہنم دے وچ لے کے جائے اپنے والد نو بھائی نو شوہر نو اور اپنے بیٹے اجو دوست کتھے پھر رہے کتھے سوچو دوست دی جڑا کہتا ہے بیٹی راضی رہنی چاہیے چاہے دین دی دھجیاں بھی کر جائیں دین دی کوئی فکر نہیں اولاد نو تے راضی رکھیے میرے دوست حضور کا فرمان کدھر کرو کہ میرے نبی نے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین بخاری شریف کی حدیث حضور فرماتے ہیں ادھر تک کوئی بندہ مومن نہیں ہو سکتا جب تک اپنی جان مال اولاد بلکہ پورے جہان تو بڑھ کے میرے نال پیار نہ کرتا یہ سرکار کا فرمان کدھر کرو گے اج کیوں سی دین تو دور ہو گئے تانوں پتہ سی شیطان نو خوش کرتے ہیں جدوں دین تو دور ہونے ہیں شیطان روزانہ تخت لا کے بیٹھدا ہے دریا دے کنارے دے اوتے شام دے وقت اودے چیلے آندے شیطان دے بھی چیلے ہوندے نے بولو تے صحیح اودے چیلے آندے شیطان پوچھدا ہے ہاں بھی تو کی کام کیتا ہے وہ کہندا جی اج 2 بھائیاں نو میں قتل کروا دتا 2 بھائیاں دی جنگ کروا دتی وہ کہندا چل بیٹھ جا دوسرے نو کھڑا کردا ہے وہ کہندا جی اج میں ڈکیتی کروا دی وہ کہندا چل تو بھی بیٹھ جا تیسرے نو پوچھدا ہے وہ کہندا جو میں بیٹے دی تے باپ دی لڑائی کروا دی کہندا تو بھی بیٹھ جا سارے نو بٹھا دیندا ہے آخر تے اندر ایک کھڑا ہوندا ہے انہوں کہندا ہاں تو دس تو کی کیتا وہ کہندا ہے سر جی میں ہور تے کچھ نہیں کیتا ایک بچہ دین پڑھن واسطے جا رہا سی میں رستے دے اندر انہوں بھیڑ دے وچ لا دیتا لہذا اج دا دن میں اودا دین تو ضائع کروا دیتا دین تو دور کروا دیتا شیطان باواں پھیلا کے کہندا چل آ جا میرے سینے نال لگ انہوں سینے نال لاندے اور دوسرے عرض کرتے ہیں کہ اسی اتنے بڑے بڑے کام کیتے سانوں تو کوئی شاباش نہیں ملی انہیں ایک چھوٹا جا کام کیتا تے اتنا نہیں مینوں سینے تے نال لا لیا تو اس وقت شیطان کہندا تانوں نہیں پتا جیڑا کام انہیں کیتا وہ تسی نہیں کیتا اگر ایک ہی بچہ دین پڑھ لیندا انہیں کئیاں نو جا کے نبی دا دین پڑھا دیتا لہذا انہیں جاری ختم کر دی کرنا خود پڑھے گا تے لا کے جا کے پڑھائے گا میرے دوست دین تو دور ہونا ہے تے شیطان نو خوش کرتے پے شیطان نو خوش کرنا چاہیے کہ رحمان نو خوش کرنا چاہیے بولو تے صحیح رحمان نو خوش کرنا چاہیے میرے دوست کیڑی طرف اساں ٹر پے اکبر الہ آبادی نے فرمایا سی شیخ مرحوم کا طالب مجھے یاد آتا ہے دل بدل جائیں گے تعلیم بدل جانے سے بدل جائیں گے کیڑی تعلیم پیچھے اسی ٹر پے نا تے اسی تعلیم دا نام دے دیتا فنون نام یہ دل ویسے ہی بدلے ہوئے بدلے نہیں نماز دور نہیں بیٹھے سی بولو تے صحیح آ یہ سچیاں گلاں بھی سنیا کرو محبت نہ کرو سبحان اللہ دل دور نہیں ہو گئے ساڈے دین او تعلیم کیسی ہے جڑی سانو دین تو دور کر دے ان کون تعلیم کہتے ہیں میرے نزدیک کوئی تعلیم وہی ہے جدے پڑھن نال انسان نو فنا تے بقا دا پتہ چلتا ہے انسان دے دل وچ دین دی محبت آ جائے وہ تعلیم ہے میرے دوست آؤ تانوں دساں اس قرآن دی برکتاں کتنی ہیں کہ حضرت امام محمد رحمت اللہ تعالی علیہ اپنے والد گرامی نو فرما دیں حضور مینوں اجازت دیو میں جا کے کسی مدرسے دے اندر چھوڑ کے آؤں میں دین پڑھا کی کراں میری طرف توجہ ہے سارے دی پھر بولو اونچی آواز کی کراں بولو اونچی آواز کو دین پڑھا میں پتر ٹھیک ہے آ جا چھوڑ آئے استاد کو ایک دن گزریا 2 3 4 5 6 7 دن گزرے 7ویں دن آ کے والد دے دروازے دا دروازہ کھٹکھٹا باپ باہر آئے دیکھا بیٹا کھڑا بیٹا میں تینوں دین واسطے چھوڑ کے آیا سی قرآن پڑھ تو واپس آ گیا اور میں بابا میں قرآن پڑھ دے اس کو بھی ہو رہی آپ کو بتا بھی بارہ ہو میں تو قرآن پڑھ لے
الحمد دی الف تو لے کے والناس دی سین تک سارا ہی پڑھتے ہیں 30 عبارے سینے چا محفوظ نے. اس وقت آپ نے پکڑیا تے امام اعظم ابو حنیفہ دی بارگاہ چ رہا. جدوں انہاں دی بارگاہ چ گئے فرمایا بابا میں تینوں آکھیا کہ پتر نوں قرآن پڑھا. تو پتر نوں گھر لے کے آ گئے. فرمایا حضور پتر نے قرآن پڑھ دے. فرمایا پتر کتنا پڑھا؟ فرمایا سارے ہی پڑھ دے. کتنے دنوں وچ؟ فرمایا 7 دنوں وچ. اونچی آواز نال ایتھے 70 سال عمر گزر جاندی تے تاں قرآن تو ویکھ کے پڑھنا نہیں آ. فرمایا 7 دنوں وچ قرآن پڑھ دے. فرمایا اچھا آپ سونے بڑے سے اللہ نے حسن بڑھا دیتا. میرے استاد کرامی فرماندے ہیں کہ حضرت امام اعظم ابو حنیفہ امام محمد کے استاد نے تے امام محمد اتنے سونے سی امام اعظم آپ کو کنارے تے بٹھا کے پڑھاندے ہوندے سن. سامنے بٹھا کے نہیں پڑھاندے. ایک دن نا آپ نے فرمایا ایک بچے نوں کہ پتر جا اینو لے جا کے دی ٹینڈ کرا کے. کیونکہ انسان جتنا بھی خوبصورت ہوے جدوں ٹینڈ ہو جائے نا اودے حسن وچ کمی آ جاندی ہے. جدو جا کے ٹینڈ کرا کے واپس آئے نا امام اعظم نے دیکھا تے مسکرا پئے. فرمایا حضور کیوں مسکرا رہے ہو؟ فرمایا باقیاں دی ٹینڈ ہوندی ہے تے حسن وچ کمی آ جاندی ہے. تیرے حسن وچ اور زیادہ اضافہ ہو گیا. تیرا حسن نو ہور 4 چام لاگے نے. او امام محمد نے جنہاں نے جدوں کتاباں لکھیاں تے اونٹھاں تے لد کے جا رہیاں سن تے اس وقت ایک یہودی نے دیکھا. فرمایا کتنی کتاباں نے؟ فرمایا امام محمد دیاں. فرمایا او کتھے نے؟ فرمایا کلی دے وچ آرام کرتے پے نے. کلی دا دروازہ نہیں سی. جس وقت جا کے کپڑا ہٹایا امام محمد نو اس یہودی نے دیکھیا تے دیکھدیاں ساری کلمہ پڑھ لیا. لوگاں پوچھا تو کلمہ کیوں پڑھیا؟ انہاں آکھیا میں اس واسطے کلمہ پڑھیا ہے اے تے نکا محمد اتنا سونا ہے تے بڑا محمد کتنا سونا ہوئے گا. اونچی آواز نال اے تے کلمہ پڑھن والا محمد اتنا سونا ہے تے جڑا کلمے دا وارث محمد ہے او کتنا سونا ہوئے گا. میرے دوست 7 دنوں وچ انہاں نے قرآن پاک نو محفوظ کیا. تے ایک ایسا بھی جوان ہے جن نے ایک رات دے وچ سارا علم حاصل کیا. ایک گل اج نہیں سنانی پھر کدی سناواں گا. تہاڈی سبحان اللہ بڑی ٹھنڈی بہت اچھی بات ناکو. ایسا بھی جوان گزرے انہوں نے ایک رات دے وچ ہی علم حاصل کر لیا. میرے دوست عرض یہ کرنا چاہنا کہ علم تو بغیر خدا دی پہچان نہیں ہوندی. بولو تے صحیح. علم تو بغیر خدا دی پہچان نہیں ہوندی. ہن تانوں میں تھوڑی جی جھلک بچیاں کولوں دکھا دینا. بچے تانوں پڑھ کے سنا دیندے میرے پڑھن دی ضرورت نہیں کہ علم تو بغیر کہنے خدا دی پہچان نہیں ہوندی. کیا کتاب ہے. اور میں ایک انشاءاللہ انہاں دوستاں نوں بھی دسنا چاہنا کہ میرا پتر گلاں کرنا سوکھیاں ہوندیاں نے کم کر کے دکھانا اوکھا ہوندا ہے. سبحان اللہ. بولو تے صحیح. العاقل تکفیل اشارہ دے تحت میں گل کر رہا ہوں. العاقل تکفیل اشارہ دے تحت میں گل کر رہا ہوں کہ گلاں کرنیاں آسان نے کم کر کے دکھانا اوکھا ہوندا ہے. اس طرح کسی تے کیچڑ نہیں اچھالنا چاہیے کہ ایتھے کی ہو رہا. کوئی پڑھائی نہیں کوئی چیز نہیں. ایتھے کی ملے گا انسان نو؟ میرے دوست کسی دی گلاں تے پرواہ نہ کریا کر. اللہ تے رسول دے دین دی خدمت کریا کر. ہن بچے انشاءاللہ